ਸਿੰਘ ਦੇ ਸਾਧੂ ਅਤੇ ਉਦੋ ਸਨ। ਟਹਿਲ ਸਿੰਘ ਉਪਲੀ ਰੇਲਵੇ ਫਾਟਕ ਤੇ ਨੌਕਰੀ ਕਰਦਾ ਸੀ। ਤਨਖਾਹ ਘੱਟ ਹੋਣ ਕਾਰਨ ਗੁਜ਼ਾਰੇ ਲਈ ਬੱਕਰੀਆਂ ਵੀ ਪਾਲਦਾ ਸੀ ਤਾਂ ਕਿ ਬੱਚੇ ਦੁੱਧ ਵੀ ਪੀ ਲੈਣ। ਬੱਚੇ ਘਰ ਵਿੱਚ ਸਾਰਾ ਦਿਨ ਛੋਟੇ ਛੋਟੇ ਮੇਮਣਿਆਂ ਨਾਲ ਖੇਡਦੇ ਰਹਿੰਦੇ।
دی موت ہو گئی دونوں بچیاں دے دکھاں دا پہاڑ ٹوٹ پیا پر تھوڑے ہی سمے مگروں بڑا برا سادھو جی بیمار ہو کے موت دی گود وچ جا سکتا ہن اودم اکلا ہی جتیم خانے وچ پلن لگیا اینا سمیا وچ انگریز دی کوٹ نیتی کار دیش وچ بھوک مری کنگالی تے بے روزگاری دا بول بالا ہو گیا دیسی ادیوگ برباد ہو گئے
کرسٹ کا آدم دست رہا چاہنا ہے کہ جے ہو کوئی ظلم میرے دیش واسیہ نے کرو گی تو ایک کتاب میں جو اپنے پراؤں میں کھڑے ہوں تو نہیں روک سکتا میں ایک کتاب قربان کر دے گا پر اپنے دیش واسیہ نے اپنی قوم نے ان کے اختیار چار پداش نہیں کر سکتا بھارت ماتا کی جائے پچھلے دنی انگریز حکومت نے جو قانون پاس کیتے جو دمن چکر چلایا وہ کسے تو کچھ آنے پر اے دمن چکر انگریزاں نو بہت مہنگا پوے گا اس سر سرکار چریاں والے باغ وچ لوگ اکٹھے ہونے شروع ہو گئے پہلا کیا رکھے آ گیا ہے سیدھی پہنچو ساڈے عظیم لیڈر محمد علی جناح ہو رہا بالکل ٹھیک ہے کہ ایہو جے کالے قانون بنا کے انگریز حکومت ملک دے اندر ایک سرے تو لے کے دوسرے سرے تک دہشت کا ایہو جا ماحول پیدا کرنا چاہتی ہے جہو جا اسی کدی خواب و خیال وچ نہیں ویکھیا ہوئے گا سانو شانتی میں ڈنگ دے نال اپنی گل کہہ تو کوئی روک نہیں سکتا تقریراں دے دوران لوگ اتشاہ نال سن رہے نے کہ جنرل ڈائر نے بھارتی سپاہیاں نو نال لے کے اکٹھ نو گھیر لیا دنیا کی کوئی طاقت سانو سادی
سال امید کرنے پئی اس طرح اس نے آزادی بھی لڑ دیا سنت ساما گدر لہر ببر اکالی لہر بھگت سنگھ ہورا دی انقلابی لہر ہور لہراں وچ کام کیتا انیکاں دیشاں دے دورے کیتے او بھگت سنگھ اجیت سنگھ اتے اس دے سمے دے دیش بھگتاں نوں ملدا رہا اوہ نام تھاں شہر بدل کے کام کرتا رہنا اتے اپنے شکار دی پہاڑ کرتا ہوں